قاری بنیامین عابد صاحب ذرا تھوڑا جہا اپنی بیداری دا ثبوت دو. تقریر قاری صاحب کی طبیعت خراب ہے تو انہاں واسطے پہلے دعا کرو اللہ پاک انہاں نو صحت عطا فرمائے. اچھی آمین کہہ دو. یا اللہ انہاں نو مکمل صحت کاملہ عاجلہ نصیب فرما. تقریر تسی کرانی ہے تے بیدار ہو کے ہوشیار ہو کے ذرا اپنی بیداری دا ثبوت دو. نعرہ تکبیر، سارے اچھی آواز نہ، نعرہ تکبیر، شان رب العالمین، شان مصطفیٰ، مقام مصطفیٰ حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ وَمَا هُوَ إِلَّا ذِكْرٌ لِّلْعَالَمِينَ. جہان رنگ بو اللہ پاک دی قدرت دا بہت بڑا شاہکار ہے. دن رات دا بدلنا، سردی دا آنا گرمی دا جانا، دن دا رات اندر رات دا دن اندر تبدیل ہونا، اندھیرے تو سویرا، سویرے تو پھر اندھیرا. یہ ساریاں چیزاں اللہ سبحانہ و تعالی دی قدرت دا شاہکار نے. اور سب تو بڑا شاہکار اللہ پاک دی قدرت دا وہ انسان ہے. انسان دا مر جانا کوئی ایڈی وڈی گل نہیں، انسان دا زندہ رہنا بڑی وڈی گل ہے. کیونکہ ایک انسان نو زندہ رہن واسطے کئی چیزاں چاہیے. آکسیجن ملتی رہے، ساہ آندا بھی رہے، ساہ جاندا بھی رہے، اکھاں دی چھپک نہ رکے، خون دی گردش جاری رہے، دل دی دھڑکن جڑی ہے وہ چلدی رہے. اور پھر یہ اندر بھی کئی لیول نے. دل دی دھڑکن بہت ہی تیز ہو جاوے یہ بھی بیماری ہے، تے دل دی دھڑکن بالکل ہی سلو ہو جاوے یہ بھی بیماری ہے. انسان دی زندگی دے لیول دے مطابق دل نو دھڑکن دی طاقت دے رہا ہے تے اللہ دے رہا ہے. انسان دے جسم اندر خون دی گردش تیز ہو جائے یہ بھی بیماری ہے، تو یہ اوکا ہی سلو ہو جائے
یہ بھی بیماری اینو انسان دے وجود دے بالکل برابر چلا رہے ہیں تے اللہ چلا رہے ہیں۔ ایک سیکنڈ اندر میری تے تہاڈی جڑی اکھ ہے نا وہ 12 دفعہ چمک دی۔ یہ 12 دفعہ وچوں ایک واری بھی نہ چمکے تے انسان نو تکلیف ہوندی ہے۔ پورا جسم ایک پاسے تے اللہ دی بنائی ہوئی اکھ انسان دی ایک پاسے۔ اس وقت پوری دنیا تے سائنسدانہ اپنی پوری کوشش کر کے 3 طرح دے کیمرے بنائے نے۔ ایک عام سادہ کیمرہ، ایک ہے SLR کیمرہ، اور ایک ہائی لیول دا ہے DSLR کیمرہ۔ اگے فرو دے لینز نے مہنگے تو مہنگا پیا ہے۔ دنیا دا سب تو مہنگا لینز ہے پیچھے کیمرہ DSLR ہوئے، جڑا رزلٹ او کٹ دیے نا او کیمرہ تو لینز اللہ پاک نے انسان دی اکھ وچ او دے نالوں کئی کروڑ گنا زیادہ طاقت رکھی ہوئی ہے۔ اللہ پاک مینوں اور تہانوں اس اکھ جی نعمت دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ عربی دے اندر اکھ نو عین کہندے نے، عین یہ تے نون عین۔ قرآن کریم اندر 9 مرتبہ ہے، اور عربی دے اندر ایک ہور شے نو بھی عین کہندے نے، چشمے نو، جڑا پانی دا چشمہ ہوندا ہے انہوں بھی عین کہندے، کیونکہ وہ بھی اکھ طرح ہی ہوندا ہے۔ چشمے چوں بھی پانی نکلدا ہے، انسان دی اکھ چوں بھی پانی نکلدا ہے۔ اور قرآن کریم اندر اللہ سبحانہ و تعالی نے کئی ایک مقامات تے اس اکھ والی نعمت دا ذکر فرمایا۔ میں چند ایک مقامات تواڈے سامنے پڑھن دی کوشش کراں گا انشاءاللہ۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ۔ اسی انسان دو اکھاں عطا فرمائیاں، ایک زبان عطا فرمائی، 2 ہونٹ عطا فرمائے، 2 اکھاں، 1 زبان، 2 ہونٹ، کنے ہو گئے؟ 5 ہو گئے۔ یعنی اللہ پاک نے اس مقام تے اپنیاں 5 نعمتاں دا ذکر فرمایا۔
पंजा नेमतां दा शुक्रिया अदा करन दा बेहतरीन तरीका है 5 वक्त नमाज पढ़ लिया कर। जे दिल विच तांगां लगियां जन्नत वड़न दियां तू पा ले आदतां 5 नमाजां पढ़न दियां। रहमान दी गल मन, रहमान दी गल मन बड़ा नजारा है। जे पढ़िए ना नमाज ते नहीं गुजारा है। हुण छड़ दे आदतां बेनमाजी हो गए मरण दियां तू पा ले आदतां 5 नमाजां पढ़न दियां। दूसरा मुकाम अल्लाह दे कुरान दा फरमाया वजअल लकुमुस समअ वल अबसारा वल अफईदा कलीलन मा तशकुरून। फरमाया असी अखां बनाइयां असी इंसान लई जनाब कन बनाए दिल बनाया। अखां सब नू दित्तियां कन सब नू दिते दिल सब नू दिता है। ये नेमतां सब को ने पर सब शुक्रिया अदा कर दे। नेमतां सारियां साडे कोल लईयां ने शुक्रिया फिर अदा नहीं कर। अखां सारियां कोल ने पर इस अख दी नेमत दा शुक्रिया अदा करने वाले थोड़े बंदे ने, थोड़े लोग ने जड़े इस नेमत दा शुक्रिया अदा करते ने। तो शुक्रिया अदा करया करो अल्लाह दी अता करदा इस नेमत दा। अख वाली नेमत दा शुक्रिया अदा करया करो और इहदा इस्तेमाल सही करया करो, क्योंकि क़यामत वाले दिन अल्लाह पाक ने पूछना है। फरमाया इन्न समअ वल बसरा वल फुआदा कुल्लु उलाइका कान अन्हु मसूला। फरमाया क़यामत वाले दिन कन्ना दी समाअत दे मुतल्लक सवाल होएगा, दिल दे तफक्कुर तदब्बर दे बारे सवाल होएगा, अखां दी बसारत दे बारे सवाल होएगा। अपनी अखां नाल की वेखदा रहा है, अपनी अखां दा इस्तेमाल सही करदा रहा है या गलत करदा रहा है। अज दुनिया ते कई बंदे अपनिया नज़रां दा इस्तेमाल गलत करते ने। फिल्मां वेखी जाता है, पराइयां औरतां तकी जाता है, चौक च स्पैशल टाइम कढ़ के खलोंदा है लोकां दियां बेटियां बहू बेटियां तकन लई। एक गल याद रख लै, जिहड़ा अल्लाह अखां दे सकदा है वो अखां लै भी। फरमाया वलहु नशाउ लतमसना अला अयुनिहिम फस्तबकुस्सिराता फअन्ना युबसिरून। हसी चाहिए ते इन्हां दियां अखां दी बिनाई खत्म कर दईए, फिर किवें वेखणगे, इन्हां नूं किवें नज़र आएगा। ये जिहड़ी खिड़की है जिहड़ी असीं अता कीती है विंडो, जिहदे च सारा जहान नज़र आंदा है। पैदा होण तो लग मरण तक अख वेखदी रहिंदी है। जागदी होवे ते जहान लाजवाब वेखदी है, सौ जाए ते सुहाने ख्वाब वेखदी है। हसी चाहिए ते अख दी बिनाई खत्म कर देगी। दुनिया दा कोई बंदा
جنہ مرضی زور لا لوے اکھ دی بنائی لٹا سکدا قدرت ولو ایک اکھ ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈھانی دنیا دے پیران دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گر دا چیلا پھر زور لگاوے اکیلا اکیلا کدھی بن نہ سکے گا ایک آنکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بنا بھی دوے گا او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا بناون والا پھر بھی قیمت لوے گا جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا تو احسان او دے دا کی مل پایا اس اکھ دی نعمت دے بدلے اسی اللہ پاک نو دتا کی اس ساری زندگی بندہ سجدے چ پیارا ہے نا تے ایک اکھ دی قیمت ادا نہیں کر سکتا سیدنا حضرت جابر رضی اللہ تعالی روایت کرتے ہیں نبی کریم علیہ السلام نے فرمایا پرانے دور دا ایک بندہ ایک پہاڑ دے وچ ایک غار ہے پہاڑ دے اتے رہندا ہے تے غار دے وچ رہندا ہے اللہ دی عبادت اندر مصروف ہے اللہ پاک نے غار دے دروازے دے اگے کا پانی دا چشمہ چلایا اللہ پاک نے غار دے دروازے دے کے پاس ایک اناراں دا پودا پیدا فرما دیتا اللہ دی عبادت کرتا رہندا ہے جدوں بھوک لگدی ہے انار کھا لیندا ہے جدوں پیاس لگدی ہے پانی پی لیندا ہے بس اور کچھ نہیں کردا اللہ دی عبادت کردا ہے کھانا کھاندا ہے پانی پیندا ہے بس عبادت کردا رہا حتیٰ کہ 500 سال گزر گیا 500 سالوں تو بعد عرض کردا اللہ میں چاہنا مینوں موت آئے تے سجدے دی حالت اندر آئے تیری بارگاہ دے اندر سر رکھیا ہوئے تے جان نکل جائے سجدے وچ پیائے اللہ پاک نے موت عطا کر دیتی ہے دعا کرو اللہ سانوں بھی انج دی موت دے چھڑے انسان اللہ کے سب سے زیادہ قریب تب ہوتا ہے جب حالت سجدہ میں ہوتا ہے اللہ سی تیرے قریب ہوئیے تے واوا سارا ہی قریب کر لے اللہ اکبر اللہ سجدے دی حالت اندر روح پرواز کر گئی نبی کریم فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگے گی اللہ اس بندے نو بلان گے تے کہن گے جا میرے بندے میری رحمت نال جنت وچ ٹر جا تو کہے گا کوئی نہ تہاڈی رحمت نال نہیں جانا میں تے اپنے اعمال نال جانا ہے 500 سال میں کوئی کام نہیں کیتا صرف تیری عبادت کردا رہا انار دا پودا ہے انار کھا لیندا ساں تہاڈی عبادت کردا ساں پانی پی لیندا ساں تہاڈی عبادت کردا ساں سجدے دی حالت وچ جان دیتی تواڈے حضور پیش کر دیتی اپنی جان ہجے بھی تواڈی رحمت نال جاواں نہیں مینوں میرے اعمال نال جنت چاہیے ہائے اللہ پاک مسکرا کے فرمان گے میرے فرشتیوں انج کرو نا ایدیاں 500 سال دیاں نیکیاں ایک پلڑے دے اندر تے دی ایک اکھ کڈ کے دوسرے پلڑے دے اندر رکھو ذرا نبی پاک فرماتے نے جدو وزن کیتا جائے گا نیکیاں گھٹ جان گیاں اکھ والی نعمت ود جائے گی رو پے گا
ہاتھ بن کے عرض کرے گا اللہ مینوں اپنے اعمال نال نہیں مینوں اپنی رحمت نال جنت دا داخلہ عطا فرما دے۔ تسی بھی نمازاں دا غرور نہ کریا کرو، میں نمازی ہاں جی، مسیح دا کنڈا میں کھولنا۔ ساڈے جدوں کسی دی 500 سال عمر ہی نہیں، 100 سال ہی نہیں ہوندی، 500 سال عبادت کیتی تے کوئی کام نہیں کیتا، ایک اکھ دی قیمت نہیں ادا ہوئی۔ ہاں کوئی اکھ چھوٹی شے، یہ کوئی تھوڑی قیمت، اگرچہ اس جو روایت میں نے بیان کی ہے سندن اگر اس میں جرا ہے، لیکن ایک صحیح حدیث اس کے معنی کو تقویت دیتی ہے۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، نبی پاک نے فرمایا میرے یارو کوئی بھی بندہ اللہ دی رحمت تو بغیر جنت نہیں جا سکتا۔ صحابہ عرض کرتے ہیں محبوبہ تسی بھی؟ فرمایا میں بھی اللہ دی رحمت نہ جانا۔ اللہ پتہ کنی قیمت ہے اللہ دے ہاں انسان دی اکھ دی، سانوں تے نہیں نا قدر۔ اسی تے 2.5 گھنٹے فلم تے نظر ٹکا کے اپنی آنکھاں برباد کر لینے۔ اللہ دے ہاں پتہ کنی قیمت۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماتے نے جس بندے دیاں اللہ پاک نے 2 اکھاں لے لیاں، اکھاں دی بینائی چلی گئی، نظر نہیں آتا، اکھاں دی بینائی جان تو بعد بندہ صبر کر دے، اللہ پاک دا گلہ شکوہ نہیں کردا، کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک دی عدالت اندر جائے گا، اللہ فرمان گے میرے بندے میں تیرے کو 2 اکھاں لے لیاں تے تو صبر کیتا، شکر کیتا، شکوہ نہیں کیتا، میرے کو تیرے واسطے صرف ایکو اجر اللہ کیے، فرمایا 2 اکھاں لے کے میں تینوں جنت دے چھڈیے، میرے کو تیرے لئی جنت ہے۔ اکھاں 2 اکھاں دی قیمت کیے جنت۔ اللہ پاک سانو انہاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ مزید اگے چلدا اور گفتگو کردا، لیکن طبیعت ساتھ نہیں دے رہی، دعا بھی کرو اللہ پاک میں صحت عطا فرمائے، اور بھی جتنے مسلمان بیمار نے اللہ سب نے شفا عطا فرمائے۔ معذرت خواہ بھی ہاں کہ پورا وقت نہیں دے سکیا تانوں، اللہ پھر موقع دے گا انشاءاللہ، پھر تفصیلی گلا ہوں۔ نو یہ تو ہو نہیں گیا، شیخ رانو کہہ دے جو بیمار نے انہوں نے کوئی شیخ ری کرا دے، اللہ پاک تانوں زندگی دے جی، ہاں صحت والی ایمان والی لمبی زندگی دے۔ اے شیخ رانو کر دو دعا کر دو۔ الحمدللہ رب العالمین۔ جڑے نے محمد بشیر مغل صاحب، سعید مغل صاحب، ارشد مغل صاحب، عبدالرشید اور شہزاد، یہ سارے فوج شدگان خصوصی دعائے مغفرت۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، اللہم صلی وسلم علی نبینا محمد۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما، چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتال اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نے شفا عطا فرما۔ یا اللہ مقروضاں دے قرضے دور فرما، پریشاناں دیاں پریشانیاں دور فرما، دکھی دلاں دے دکھ دور فرما۔ اے جڑے فوج شدگان دا نام لکھیا گیا ہے، نام لیا گیا ہے، اللہ انہاں سارے دی مغفرت فرما، اور بھی جتنے مسلمان معاہدین فوت ہو گئی اللہ سب دی مغفرت فرما، سب دی درجات بلند فرما۔ اس مسجد نو، اے خطیب نو، امام نو، معاونین نو، منتظمین نو، بانیان نو، ساڈے اج دے میزبان نو،
کھانا پکان والے احباب نو اللہ سب نو برکت عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ